اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ دعا ہے اللہ تعالیٰ ساڈی حاضری قبول فرما تے ساڈے واسطے بخشش دا ذریعہ بنائے۔ مسلسل تیسرا جمعۃ المبارک ہے کہ اسی مکہ المبارک مکرمہ اور اس دے متعلقات دیاں شاناں سن اور سنا رہے ہیں۔ میری دعا ہے اللہ تعالیٰ سانو ساریاں نو بار بار مکہ المکرمہ دی بعد حاضری اور مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے روضہ انور دی زیارت نصیب فرمائے۔ ایک جمعۃ المبارک دے اندر تسی شان مکہ مکرمہ سماعت کی تھی، اور گزشتہ جمعۃ المبارک دے وچ اگرچہ گرمی دی شدت اور حدت اپنی آب و تاب تے سی، پھر بھی تسی آب زمزم شریف دیاں شاناں اور عظمتاں سماعت کیتیاں۔ اج میں آپ احباب نو حجر اسود دی شان سنانا چاہنا۔ حجر دا معنی ہے پتھر۔ حجر دا معنی کی ہے جی؟ پتھر۔ اسود دا معنی کالا، کالا پتھر۔ حجر اسود دا کی مطلب ہے جی؟ کالا پتھر۔ ایک خانہ کعبے دی جنوب مشرقی دیوار دے وچ یہ پتھر واقع ہے۔ اس پتھر دی شان یہ ہے، بلکہ یہ عظیم پتھر ہے کہ جنوں وڈیاں شاناں والے لوگ چم گئے نے، چم رہے نے، اور تا قیام قیامت چمدے رہن گے۔ اگر میں اس جملے نو مزید سوکھا کراں تے جملہ یہ ہے کہ حجر اسود وہ شانہ والا پتھر ہے جنوں عابدہ نے چومیا، جنوں زاہدہ نے چومیا، جنوں ولیاں نے چومیا، جنوں حافظہ نے چومیا، جنوں عالمہ نے چومیا، جنوں قاریاں نے چومیا، جڑے پتھر نو داتا علی حجویری نے چومیا۔ یہ وہ پتھر ہے جس پتھر نو خواجہ معین الدین چشتی اجمیری نے چومیا۔ یہ وہ پتھر ہے جس پتھر نو حضرت بابا فرید الدین مسعود گنجے شکر نے چومیا۔ یہ وہ پتھر ہے جنوں حضرت سیدنا سعد بن ابی وقاص نے چومیا، جنوں سیدنا زبیر بن عوام نے چومیا۔ یہ وہ پتھر ہے جنوں سیدنا امام حسن نے چومیا، جنوں سیدنا امام حسین نے چومیا۔ یہ وہ پتھر ہے کہ جنوں سیدنا مولا کائنات علی المرتضیٰ نے چومیا۔ یہ وہ پتھر ہے جنوں حضرت سیدنا عثمان غنی نے چومیا۔ حجر اسود وہ پتھر ہے جنوں قاتل المشرکین مراد مصطفیٰ ابو حفص سیدنا فاروق اعظم نے چومیا۔ یہ وہ پتھر ہے جنوں افضل الخلق بعد الانبیاء بالتحقیق خلیفہ بلا فصل حضرت سیدنا ابو بکر صدیق نے چومیا۔ یہ وہ پتھر ہے جنوں ساریاں پیغمبراں نے چومیا، رسولاں نے چومیا، جنوں ساریاں نبیاں نے چومیا۔ اے حجر اسود دا پتھر او پتھر ہے جنوں اس محمد عربی نے چومیا جن دے قدماں نو معراج دی رات چم کے جبریل بھی فخر محسوس پیا کردا سی۔ حضرات محترم، حجر اسود یہ آیا کتھوں؟ گل میری نہیں، میں مصطفیٰ دا فرمان پڑھ کے سناواں گا۔ ان عبد اللہ بن عباس رضی اللہ تعالی عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم نزل الحجر الاسود من الجنت وهو اشد بیاضا من اللبن فسودته خطایا بنی آدم او کما قال علیہ السلام۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان اقدس، فرمان مبارک اس چیز دی وضاحت کردا ہے کہ اے پتھر زمینی پتھر نہیں، اے پتھر تے آسمانی پتھر ہے۔ اے پتھر زمینی پتھر نہیں، اے پتھر تے آسمانی پتھر ہے۔ اے پتھر زمینی پتھر نہیں، اے پتھر آسمانی پتھر۔ حجر اسود شریف اے آسمانی پتھر ہے۔ سرکار نے فرمایا نزل الحجر الاسود من الجنہ، اے جنتی پتھر ہے۔ حجر اسود جنتی پتھر ہے، اے آیا جنت وچوں۔ وہوا اشد بیاضا من اللبن، اے جنتی پتھر ہے جدو آیا سی تے دودھ نالوں زیادہ چٹا سی۔
جدو آیا سی دودھ نالوں زیادہ چٹا سی۔ علامہ فیض احمد اویسی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب حجر اسود دے اندر آپ نے بڑی لطیف تفسیر فرمائی۔ آپ فرماندے نے اے دا مطلب ہے کہ جنتی پتھر ہے تے اے دا مطلب ہے کہ جنت وچ پتھر ہوندے نے، اس واسطے کہ نبی پاک علیہ السلام دا فرمان ہے ان عائشہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہا قالت قال النبی صلی اللہ علیہ وسلم الحجر الاسود من حجارت الجنت او کما قال۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ مومنہ دی امی جان فرما دیا نے میرے دل ربا آقا نے ارشاد فرمایا، سرکار نے فرمایا، آپ نے فرمایا حجر اسود جنتی پتھران دے وچوں ایک پتھر ہے۔ علامہ فیض احمد اویسی کہندے نے جنتی چیزاں تے نور دیاں نے، گویا کہ اے جدو پتھر دنیا تے آیا تے اے نور سی، اے چٹا سی۔ عزیزان گرامی قدر صحیح ابن خزیمہ دے وچ موجود ہے، میرے نبی نے فرمایا رکن اسود اور مقام ابراہیم اے دوویں جنتی پتھر نے، اے جنت وچ آئے سن تے نور و نور سن، پھر اللہ نے انہاں دا نور لے لیا۔ اللہ تبارک و تعالی نے انہاں دے نور دے اتے اپنی رحمت دا حجاب یعنی پردہ پا دیتا۔ اگر مقام ابراہیم اور حجر اسود اپنی اصلی شکل وچ رہندے، اے اپنی جنتی شکل وچ رہندے، میرے نبی فرماندے نے لا اضاءتا ما بین المشرق والمغرب، حضور فرماندے نے اگر اے پتھر اپنی اصلی شکل وچ رہندے، سرکار فرماندے نے پھر مشرق تو لگ کے مغرب تک جتنیاں چیزاں نے انہاں پتھران دے نور دے نال او بھی جگمگا اٹھدیاں۔ عزیزان گرامی قدر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، حجر اسود اے عظمتاں والا پتھر ہے، اے ہے تے حجر اسود، لیکن یہ آیا کتھوں؟ ایک تے نبی جنت چوں آیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دوسرا فرمان ہے ان ابی بن کعب رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نزل الحجر الاسود الحجر الاسود نزل به ملک من السماء۔ حضور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حجر اسود اے آسمان تو آیا، اللہ دے حکم دے نال اللہ دا نوری فرشتہ لے کے آیا۔ محبت نال کہو سبحان اللہ۔ اللہ دے حکم دے نال نوری فرشتہ لے کے آیا۔ تسی کہو گے کہ یار اے اللہ دا نوری فرشتہ لے کے آیا، اے جنتی پتھر سی، لیکن جڑے باب آدم علیہ السلام دی اسی اولاد آ انہاں دا ذکر خیر ہی نہیں۔ آؤ میرے دوستو اور بزرگوں، میں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی حدیث پڑھنا چاہواں گا۔ ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال النبی صلی اللہ علیہ وسلم الرکن والمقام نزل مع آدم علیہ السلام لیلتا، نزل الرکن مع آدم علیہ السلام لیلتا، نزل ما بین الرکن والمقام، نزل بین الرکن والمقام، نزل بین الرکن والمقام، فلما اصبح فرأى الرکن والمقام، فرأى الرکن والمقام فعرفهما وضمهما وانس بهما او کما قال علیہ السلام۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدو سیدنا حضرت آدم علیہ السلام نو اللہ نے زمین تے اتاریا، آپ کلے نہیں آئے، دو پتھر بھی آپ دے نال آئے۔ آپ کلے نہیں آئے، دو پتھر بھی آپ دے نال آئے۔ سرکار فرماندے نے نزل الرکن والمکان مع آدم علیہ السلام لیلتا، حضرت آدم علیہ السلام جدو آپ اس زمین تے اترے رات دا ویلا سی، ایتھے رات دا ویلا تے اندھیرا سی، کیونکہ جنت وچ اندھیرا نہیں ہوندا، جنت دا ماحول ہور طرح دا، اس دنیا دا ماحول ہور طرح دا، جنت دیاں فضاواں ہواواں خلاواں اور طرح دیاں، ایتھوں دیاں فضاواں خلاواں ہواواں اور طرح دیاں،
ایتھے دے درخت اور طرح دے، جنت دے درخت اور طرح دے، ایتھے دا پانی اور طرح دا، جنت دا پانی اور طرح دا۔ حضرت سیدنا آدم علیہ السلام جدو آپ تشریف لے آئے رات دا ویلا، آپ تاریکی ہنیرا دیکھیا، آپ دے قلب انہر انور تے، قلب اطہر تے، قلب منور تے وحشتاں نے ڈیلے ڈیرے ڈال رہے۔ آپ جدو غم زدہ ہوئے، جدو رات گزاری، فلما اصبح، اس تو پہلے والا جملہ نزل بین الرکن والمقام، آپ حجر اسود اور مقام ابراہیم دے درمیان آپ تشریف فرما سن۔ آپ دے سجے پاسے حجر اسود سی، آپ دے کھبے پاسے مقام ابراہیم سی۔ جدو صبح ہوئی نا، آپ نے رات گزار لی، صبح ہوئی، فرا الرکن والمقام، آپ نے جنت نو، آپ نے حجر اسود نو دیکھیا، مقام ابراہیم نو دیکھیا، فعرفہما، آپ پہچان گئے اے تے وہی جنتی پتھر نے جنہاں نو میں جنت وچ ویکھدا رہیا واں، اے تے وہی جنتی پتھر نے جنہاں نو میں جنت وچ تکدا رہیا واں۔ آپ نے سجا ہاتھ انج کھولیا، فدمہما، سجا ہاتھ کھولیا تے حجر اسود نو سینے نال لا لیا، کھبا ہاتھ کھولیا تے مقام ابراہیم نو سینے نال لا لیا۔ میرے دوستو، بندہ کیڈا بھی دلیر ہوئے، بندے نو غم خاراں دی لوڑ پیندی ہے۔ کوئی وقت ایسا ہوندا ہے بندے نو تنہائی اتنی ستا دیندی، ایویں تے ساڈیاں حکومتاں بندے نو قید کردیاں نے تے قید تنہائی دیندے نے تاکہ بندہ محسوس کرے کہ رب دے مخلوق دیاں رونقاں کی کتنیاں عظیم نے۔ عزیزاں نے گرامی قدر، بندہ تنہا ہووے تے غم خاراں دی لوڑ پیندی ہے، جدو کوئی دکھ سنان والا نہیں ملدا، اے تے پتھر سننا قبلہ لوگ تے اپنیاں کتاباں دے کول بیٹھ کے، اپنیاں الماریاں دے کول بیٹھ کے جناب دروازہ کمرے دا بند کر کے دکھ سناندے نے۔ حضرت آدم علیہ السلام نے انہ وآنیس بہما، آپ نے انہاں نوں لایا سینے نال دونوں پتھراں نوں، اور آپ نے انہاں دے نال مانوسیت اختیار کیتی، انہاں نوں اپنا دکھ سنایا۔ جدو حضرت سیدنا آدم علیہ السلام نو میرے رب دا حکم ہویا کہ تسی عرب شریف چلو، سیدنا آدم علیہ السلام عرب شریف تشریف لے آئے۔ اللہ دے حکم دے مطابق فرشتیاں دی گائیڈ لائن دے نال آپ نے خانے کعبے نو تعمیر فرمایا، آپ نے خانہ کعبے نو تعمیر فرمایا۔ جتھے اللہ دا حکم سی اوتھے مقام ابراہیم رکھیا، جتھے اللہ دا حکم سی اوتھے ہی حجر اسود رکھیا۔ میرے دوستو اور بزرگو، اے او عظیم پتھر ہے۔ حضرت آدم علیہ السلام آپ علیہ السلام دے نالے پتھر اتریا۔ اس پتھر نو حجر اسود نو خانہ کعبے دی جنوب مشرقی دیوار دے اندر جد الانبیاء معمار کعبہ سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے نصب کر چھڈیا۔ تے میں ترجمہ کرن دی کوشش کر رہے ہیں، جنوں چنیا اے کعبے دے معمار نے، حجر اسود دی عظمت نو لاکھاں سلام۔ چننا، انتخاب کرنا اور دیوار دے وچ اٹاں لگانا، اٹاں چن دتیاں جی مستری صاحب نے، یا ساڈے پنجابی لوگ جڑے نے نا وہ کہندے نے مستری صاحب نے اٹاں چنیاں، لیکن اردو دا لفظ مصدر ہے، چننا، انتخاب کرنا، لگا دینا، نصب کر دینا۔ جنوں چنیا اے کعبے دے معمار نے، حجر اسود دی عظمت نو لاکھاں سلام۔ جڑا چاہندا ہے حجر اسود نو سلام کراں، ضرور اے سلام جڑا کر دیو نا حجر اسود دے نال پیار کر دیو۔ اے بھی انشاءاللہ میں اگے جا کے تقریر وچ حدیث سنانی ہے، تے یارو انڈیٹھا سودا کر کے کرو نا سلام۔ حجر اسود دی عظمت نو لاکھاں سلام، حجر اسود دی عظمت نو لاکھاں سلام، حجر اسود دی عظمت نو لاکھاں سلام، حجر اسود دی عظمت نو لاکھاں۔ عزیزان گرامی قدر، اگلا جملہ تسی سنو گے تے اس نال بھی زیادہ لطف آئے گا۔ جنوں چنیا اے کعبے دے معمار نے، حجر اسود دی عظمت نو لاکھاں سلام، نالے چومیا اے نبیاں دے سردار نے، نالے چومیا اے نبیاں دے سردار نے،
حجر اسود دی عظمت نو لاکھاں سلام. بولو گے تو میں آگے تقریر کرانگا. حجر اسود دی عظمت نو لاکھاں سلام. حجر اسود دی عظمت نو لاکھاں سلام. حجر اسود دی عظمت نو لاکھاں سلام. حجر اسود دی عزیزان گرامی قدر اے جنت چو پتھر اتریا سیدنا آدم علیہ السلام دے نال اتریا مقام ابراہیم اور جنم حجر اسود نو اللہ نے اتاریا. مقصد کی سی حضرت آدم علیہ السلام دے دل نو سکون مل جاوے. میں ترجمہ کیتا ہے قلب آدم نو تسکین بخشن لئی. قلب آدم نو تسکین بخشن لئی رحمت آیو دیاں نال ونڈن لئی. قلب آدم نو تسکین بخشن لئی رحمت آیو دیاں نال ونڈن لئی. بھیجیا جنتوں رب غفار نے. بھیجیا جنتوں رب غفار نے. حجر اسود دی عظمت نو لاکھاں سلام. حجر اسود دی عظمت نو لاکھاں سلام. حجر اسود دی عظمت نو لاکھاں. عزیزان گرامی قدر حضرت سیدنا آدم علیہ السلام آپ دا زمانہ گزر گیا. زمانہ آ گیا جناب سیدنا حضرت نوح علیہ السلام دا. کو سبحان اللہ. ساڈی ایک ایسی بھی مخلوق ہے اتنے دنیا تے موجود ہے وہ کہندا جی اللہ نہ کسی ولی دی مندا ہے نہ کسی عابد دی مندا ہے نہ اللہ کسی زاہد دی مندا ہے. اللہ کسی دی نہیں مندا اور نالے وہ قرآن دی رٹ لگاندے نے. اور پریشانی یہ ہے کہ قرآن دی رٹ لان والے قرآن دی آیتاں دی مخالفت کردے نے. جیڑے اے کہندے نے کہ اللہ کسی دی نہیں مندا اور قرآن کردے نے انہاں نو اسی دسنا چاہنے ہیں کہ قرآن دے وچ ہی موجود ہے. اللہ دے ایک نبی تشریف لے آئے جنہ دا نام سی جناب عبد الغفار اور لقب سی جناب نوح علیہ السلام. 950 سال تبلیغ کی تھی. قوم دے پتھراں تو تنگ آ گئے. قوم پتھر مار دی سی تے آپ جدو تنگ آ گئے نا آپ نے رب دی بارگاہ جوڑی اڑ دیتی. ہاتھ دعا واسطے ہاتھ اٹھا دیتے. حضرت نوح علیہ السلام دی دعا سنی اللہ نے سارے کافراں دا بیڑا غرق کر دیتا. دسو جی اللہ نے منی کہ نہیں منی؟ سارے بولو اللہ نے اپنے نبی دی منی کہ نہیں؟ اے واقعہ قرآن چ موجود ہے. کچھ عرصہ پہلے صوفی رشید صاحب نے فرمائش کی تھی تے واقعہ مکمل سنایا سی. عزیزان گرامی قدر حضرت سیدنا نوح علیہ السلام دا زمانہ آیا. جدو آیا نا طوفان نوح وہ سیلابی ریلا جدو آیا اللہ نے حکم دیتا جناب جبریل نو کہ کعبۃ اللہ نو چوتھے آسمان تے اٹھا لے. کعبے نو اٹھا لیا گیا. اچھا حجر اسود اور مقام ابراہیم کعبے دے بارے اور حکم سی حجر اسود دے بارے حکم اور سی. کعبے دے بارے اسی کہ انہاں نو اٹھا لو ایتھے رب دی نوری مخلوق ہے وہ نوری مخلوق ہر وقت اس کعبے دا طواف کردی رہے گی. اور حجر اسود دے بارے حکم ایسی کہ اس پتھر نو جبل بو قبیس دیاں چٹاناں دے وچ چھپا دے جبریل. جناب جبریل امین علیہ السلام نے جبل بو قبیس دیاں چٹاناں تے پتھر چھپا دیتا. چٹاناں دے وچ جدو آپ نے پتھر چھپایا نا زمانہ آ گیا سیدنا حضرت نوح علیہ حضرت ابراہیم علیہ السلام دا. اللہ تعالیٰ نے اچھا ویسے اتفاق ایسی ہے ایسا کہ تیسرا جمعہ ہے ترتیب دے نال وچ سیدنا ابراہیم علیہ السلام دا ذکر ضرور آ جاندا ہے. گویا کہ کعبۃ اللہ جدو بھی کعبے دا ذکر ہوئے گا یا کعبے دے وچ جڑی عظیم نشانیاں نے اللہ دیاں او دا ذکر ہوئے گا انہاں وچوں کسی نشانی دا ذکر ہوئے گا اے ضروری گل ہے کہ جناب ابراہیم دا ذکر آئے گا. آب زمزم شریف دا ذکر پچھلے جمعے تسا سنیا او دے وچ بھی جناب ابراہیم پاک دا ذکر سی. اس تو پچھلے جمعے شان مکہ مکرمہ سماعت کی تھی او دے وچ بھی جناب سیدنا خلیل اللہ علی نبینا علیہ الصلوۃ والسلام دا ذکر خیر تے اج بھی الحمدللہ جناب خلیل پاک دا سی ذکر کر رہے ہیں. جڑے واقعات نے نا جناب سیدنا اسماعیل علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام وہ واقعات چونکہ تانوں زبانی یاد ہو گئے اسی چاہنے ہیں کہ تانوں ان کی ہور گلاں بھی زبانی یاد ہو جان.
اس واسطے تقریراں دا رخ بدلیا ہے اور تہاڈی محبت ہے کہ تسی مینوں محنت کرن تے مجبور کر دیو کہ نویاں نویاں تقریراں یاد کر کے لیا. اللہ تعالیٰ دین دے اس تبلیغ دا تانوں سارے نوں اجر عطا فرمائے اور سانوں سارے نوں اللہ تعالیٰ دین دی سمجھ عطا فرمائے. حضرات محترم سیدنا ابراہیم علیہ السلام دا زمانہ آ گیا. اللہ دا پاک کلام نقشہ کھچدا ہے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ رَبَّنَا وَاجْعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ وَمِنْ ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ. قرآن سن کے زور نال کو سبحان اللہ. عزیزان گرامی قدر اللہ تعالیٰ دے حکم دے مطابق سیدنا ابراہیم علیہ السلام آپ نے خانہ کعبہ تعمیر کرنا شروع کر دیتا. باپ مستری بن گیا، پتر مزدور بن گیا. باپ مستری بن گیا، پتر مزدور بن گیا. باپ بھی نبی ہے، پتر بھی نبی ہے. باپ بھی نبی ہے، پتر بھی نبی ہے. باپ مستری بن گیا، پتر مزدور بن گیا. حضرت سیدنا ابراہیم علیہ السلام خانہ کعبہ تعمیر کر رہے نے. جدو خانہ کعبہ تعمیر کردیاں دیواراں اچیاں ہو گئیاں. آپ نے اپنے شہزادے حضرت سیدنا اسماعیل علیہ السلام نو ارشاد فرمایا. آپ نے فرمایا اے میرے بیٹے جدو آپ جتھے اج مقام ابراہیم لے آن دا آپ نے فرمایا بیٹے پتھر لے آ، میرا ہاتھ نہیں پہنچدا، ہن مشکل ہو گیا ہے. اٹاں لگانا، گارے لگانا، کوئی ایسا اچا پتھر لے کے آ جیڑے پتھر تے میں کھڑا ہو کے گارا بھی لگاندا رواں، اٹاں بھی لگاندا رواں. اے بچیاں نوں نا اپنے کول بٹھا لو، شرارتاں کر رہے نے. اے تاں بار بار مینوں تقریر بول رہی ہے. سبحان اللہ کہو جی. اٹاں بھی لگاندا رواں، گارا بھی میں لگاندا رواں. سیدنا حضرت ابراہیم علیہ السلام دے حکم دے مطابق حضرت سیدنا اسماعیل علیہ السلام پتھر ایک لے آئے. اے مقام ابراہیم جڑا جنتوں پتھر آیا سی آپ نے گئے، آپ نے پہچان لیا، آپ نے خدا تعالی نے رہنمائی کی تھی اور آپ وہ پتھر لے کے آ گئے. آپ نے جدو پتھر رکھیا حضرت ابراہیم علیہ السلام اس پتھر تے کھڑے ہو گئے. پتھر دی شان نیک ہو گئی. حضرت ابراہیم سجے جان دا ارادہ کر دے نے، پتھر سجے جاندا ہے. ایک گل اچھی سبحان اللہ علی ہے. اللہ تعالیٰ دے پیارے نبی حضرت ابراہیم خلیل اللہ کھبے جاندے نے، پتھر کھبے جاندا ہے. آپ اتے جان دا ارادہ کردے نے، سجے جان دا ارادہ کردے نے، کھبے جان دا ارادہ کردے نے، آپ تھلے جان دا ارادہ کردے نے. جدھر دل وچ ارادہ پیدا ہوندا ہے کہنا نہیں پیندا، پتھر تھلے آ جاندا ہے. میرے نبی دے پیارے غلامو جدو پہنچے نا جتھے اج حجر اسود شریف نصب کیتا ہوا ہے اس جگہ تے پہنچے، جنوب مشرقی دیوار خانے کعبے دی کول پہنچے. حضرت ابراہیم نے اپنے شہزادے حضرت سیدنا اسماعیل علیہ السلام نو مخاطب کیتا. آپ نے فرمایا بیٹا اسماعیل ایتھے ایک اس طرح دا سونا پتھر لیا، میرا دل ایک کردا ہے خانے کعبے دا طواف کرن والیاں دے طواف دی ابتدا بھی اس حجر اسود ہووے، انہاں دے چکر دی انتہا بھی اسے پتھر تے ہووے. اونا دے حجر اسونا دے چکر دی انتہا بھی اسے پتھر تے ہوئے. پتھر لیا حضرت اسماعیل علیہ السلام نے ایک سفید سونا جا پتھر چوک کے حضرت سیدنا ابراہیم علیہ السلام نو دیتا. آپ نے پتھر لا دیتا نا وچ. آپ نے فرمایا پتر اے پتھر بھی بڑا سونا ہے لیکن اے دے نال بھی کی سونا پتھر لیا، میرے دل نو جے سکون نہیں ملیا. حضرت سیدنا اسماعیل علیہ السلام بابے دا حکم سن کے آپ پتھر تلاش کرن چلے گئے. ایک پتھر چک دے نے آندے نے بابا
बाबा जी नूं वो सोहना पत्थर पसंद नहीं आया तो ये किवें पसंद आएगा। दूसरा चुकते ने उस दिल विच ख्याल आया है वो एडा सोहना सी बाबा जी नूं वो पसंद नहीं आया अज ते ये किवें पसंद आएगा। चलदे जबले बू कुबैस ते पहुंच गए। चलदे जबले बू कुबैस ते पहुंचे। हजरत सैयदना इब्राहीम अलैहिस्सलाम दे शहजादे सैयदना इस्माइल अलैहिस्सलाम जबले बू कुबैस ते पहुंचे। पत्थरां दियां चट्टानां चों आवाज आई, ऐ इस्माइल किसी होर पासे ना जा, साडे विच अमानत मौजूद है, जन्नती अमानत नूं लै जा, अपने बाबे इब्राहीम तक पहुंचा दे। जन्नती अमानत नूं लै जा, अपने बाबे इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम तक पहुंचा दे। आप जदों गए चट्टानां दे विच देखिया ते पहचान गए ऐ हजरे असवद, ऐ जन्नती पत्थर है जिहड़ा इत्थे पिया है। हजरे असवद जन्नती पत्थर है जिहड़ा पत्थर इत्थे पिया। लै चुक के आपने लिया के हजरत इब्राहीम अलैहिस्सलाम नूं दिता। आपने खाने काबे दी दीवार दे विच नस्ब कर दिता। मैं भी कह रहा क़यामत तक भी सारी दुनिया कहती रहेगी, मेरा यकीन है तुसी भी मेरे नाल कह दिओ, हजरे असवद दी अज़मत नु लखा सलाम, हजरे असवद दी अज़मत नु लखा सलाम, जिन्हों चुने आए काबे दे मेहमान ने, हजरे असवद दी अज़मत नु लखा सलाम, हजरे असवद दी अज़मत नु लखा सलाम, हजरे असवद दी अज़मत। माशाअल्लाह, थोड़ा जिहा होर उच्चा बोलो, हजरे असवद दी अज़मत नु लखां सलाम, हजरे असवद दी अज़मत। अच्छा, जिन्नी मोहब्बत है ना हजरे असवद दे नाल, इस वास्ते कि साडे नबी ने भी मोहब्बत की है और ये जन्नती पत्थर है, इहदे नाल जिन्ना प्यार है उन्नी जोर नाल कहो। पंजाबी दा जुमला एडा कि औखा नहीं। हजरे असवद दी अज़मत नु हजरे असवद दी सलाम, हजरे असवद दी अज़मत नु लखां सलाम, हजरे असवद दी अज़मत नु जिन्नों चुने आए काबे। तुसी बह रहे हो चुप करके, शेर नहीं पढ़ते, की गल है। हजरे जिन्नों चुने आए काबे दे मेहमान ने, हजरे असवद दी अज़मत नु लखां सलाम। तवज्जो करियो, नाले चुमे आए नबियां दे सरदार ने, नाले चुमे इस पासे वाले साथ देंदे ने, इधर वाले उच्चे लोग ने वो माड़े बंदियां दा कदों साथ देंदे ने। मैं कहना कि जिहड़ा इस तरह साडा साथ है ना, मदीने भी बराबर रवे, मक्के भी बराबर रवे। जे इस पासे वाले देन तो इंशाअल्लाह भी नाल ही रहन। सुभान अल्लाह। हजरे असवद दी अज़मत नु हजरे असवद दी अज़मत नु जिन्नों चुने आए काबे दे मेहमान ने, हजरे असवद दी अज़मत नु लखां सलाम, नाले चुमे आए नबियां दे सरदार ने, हजरे असवद दी अज़मत नु सलाम, हजरे असवद दी अज़मत नु लखां सलाम, हजरे असवद दी अज़मत। अजीज़ान गिरामी कदर, ये पत्थर सैयदना इब्राहीम अलैहिस्सलाम ने हजरे असवद शरीफ नू दीवार खाना काबा दी जुनूब मशरकी दीवार दे विच नस्ब कर दिता। इस फिर पत्थर नू शाना की मिलियां। अन अब्दुल्लाह इब्न अब्बास रदियल्लाहु तआला अन्हुमा क़ाल नबी सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम अर्रुक्नु वल मकामु याकूततानि मिन याकूतिल जन्ना, अर्रुक्नु वल मकामु याकूततानि मिन याकूतिल जन्ना, लौला मस्स हाज़र रुक्न मिनल अंजासी ला अब्र अल अकमह वल अब्रसा औ कमा क़ाल अलैहिस्सलाम। हुजूर इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, हजरे असवद और मकामे इब्राहीम ए जन्नती याकूतां विचों याकूत ने।
اور حجر اسود اور اے جنتی یاقوت نے سرکار نے فرمایا، حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حجر اسود نو اگر کافراں مشرکاں بد کرداراں اگر غلیظ لوکاں دے کرداراں غلیظ لوکاں دے اگر ہاتھ نہ لگ دے اے دی برکات کثیرہ دا اے عالم ہوندا، برکات کثیرہ دا اے عالم ہوندا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کوئی کوڑا اینو ہاتھ لاندا کوڑ تو شفا مل جاندی، کوئی برستا مریض نو ہاتھ لاندا تے شفا مل جاندی، مادرزاد نابینا اس پتھر نو ہاتھ لاندا اونوں بھی شفا مل جاندی۔ حجر اسود دی عظمت نو حجر اسود دی عظمت نو لاکھاں سلام، حجر اسود دی عظمت نو لاکھاں سلام، حجر اسود دی عظمت حجر اسود دی عظمت نو لاکھاں سلام، حجر اسود دی عظمت نو اگلی جڑی حدیث پڑھن لگا اے سمجھنے آدھانو کچھ منٹ لگ جان گے۔ عزیزان گرامی قدر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا الحجر الاسود یمین اللہ فی الارض، الحجر الاسود یمین اللہ فی الارض فمن مسحا قد بایع اللہ اللہ یعصیہ۔ مصطفیٰ نے فرمایا حجر اسود زمین تے اللہ دا سجا ہاتھ ہے۔ دوسری حدیث یہ ہے کہ اللہ دے دونوں ہی سجے ہاتھ نے، کھبا ہاتھ کوئی نہیں۔ اور تیسری قرآن پاک دی آیت کریمہ یہ ہے کہ اللہ نور السماوات والارض، اللہ آسمانہ اور زمینہ دا نور ہے۔ چوتھی قرآن پاک دی آیت ہے چوتھے نمبر تے لیس کمثلہ شیء، اللہ نو کسی چیز دے نال تشبیہ دتی نہیں جا سکتی، لیکن جتھے مصطفیٰ دا فرمان آئے یا رب دا فرمان آئے وہ گل مننی پیندی ہے۔ اللہ دا ہاتھ کس طرح دا ہے وہ سونا رب بھی جاندا ہے، او دی مثال او دی تشبیہ بیان نہیں کیتی جا سکتی۔ اور اللہ اتنا سونا جدی جا کوئی سونا ہی نہیں، لیکن وہ کس طرح دا سونا وہ سونا رب بھی جاندا ہے۔ اللہ دا سجا ہاتھ ہے حجر اسود۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جیڑا بندہ حجر اسود دا بوسا لیندا ہے نا، گویا کہ وہ اللہ دے سجے ہاتھ وچ ہاتھ دے کے کدے بھی اللہ دی نافرمانی نہ کرن دا او دے نال رب دے ہاتھ تے بیعت کر لیندا ہے۔ سبحان اللہ۔ عزیزان گرامی قدر اگلی حدیث سنو گے اس دن لطف دوبالا ہو جائے گا۔ ان جابر بن عبد اللہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم الحجر یمین اللہ فی الارض یصافح فمن مسح الحجر یمین اللہ فی الارض فمن الحجر یمین اللہ فی الارض یصافح به عبادہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا حجر اسود اللہ تعالی دا زمین تے سجا ہاتھ ہے جدے نال اللہ تعالی اپنی مخلوق دے نال مصافحہ کردا ہے۔ اللہ تعالیٰ اپنی مخلوق دے نال مصافحہ کردا ہے، تاں تے کہہ رہے ہیں حجر اسود دی عظمت نو لا حجر اسود دی عظمت نو لاکھاں سلام، رکھیا ہووے لکو کے خزینہ کوئی جیویں مندری چ ہوندا نگینا کوئی، رکھیا ہووے لکو کے خزینہ کوئی جیویں مندری چ ہوندا نگینا کوئی، ایویں رکھیا اے کعبے دی دیوار نے حجر اسود دی عظمت نو سلام۔ حجر جڑا اللہ کرے حجر اسود نو سلام کرے، میری دعا ہے اللہ نو بار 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 حجر اسود دے بوسے لینے نصیب کرے۔ حجر اسود دی حجر اسود دی سلام، حجر اسود دی عظمت نو لاکھاں سلام، حجر اسود
امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے پیارے غلاموں عن عائشہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہ قالت قال النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اشہدوا ھذا الحجر خیرا فانہ یوم القیامت شافع مشفع له لسان وشفتان فمن شہد لمن استلمه ويشهد لمن استلمه او كما قال حضور سرور کونین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا حجر اسود دیاں چنگیاں چنگیاں گلاں کریا کرو. اے 7 دنوں دی محنت تسی دیکھ رہے ہو, حدیثاں سن رہے ہو تے تسی بھی لطف اندوز ہو رہے ہو. میں تھانوں بھی بار بار کیوں کہہ رہا کہ تسی حجر اسود نو سلام کرو؟ ساڈے نبی نے جو فرمایا ہے, سرکار نے فرمایا حجر اسود دیاں چنگیاں گلاں کریا کرو. تے اے گل چنگی ہے کہ نہیں؟ حجر اسود دی حجر اسود دی عظمت نو لاکھا. جون دا مہینہ ہے تے پچھلے جمعے تقریر میرے کو صحیح نہیں ہوئی, میں بڑی کوشش کیتی تے میری جوانی جواب دے گئی. تے اس دفعہ جو تدبیراں ہوندیاں سن میں جناب ٹنڈ بھی کرائی, میں کبھی گرمی محسوس نہیں ہونی چاہیے. میں اپنی کوشش پوری کر رہا, لیکن تسی بھی کوشش کرو گے تے انشاءاللہ 4 چند لگ جان گے. تسی داد محبت دا اظہار کرو گے, ماشاءاللہ کہو گے, سبحان اللہ کہو گے, تہاڈا جانا کچھ نہیں ساڈی گل بن جائے گی. اس واسطے تانوں بار بار کہیدا, ورنہ تقریر تے کرنا ساڈی ذمہ داری ہے. پیسیاں دی پنڈ بن کے حاجی شکور صاحب ہر مہینے سانوں دیندے نے, تانوں تے نہیں نہ دیندے. تے اس واسطے سبحان اللہ تانوں کہنے بھی کہو, اس واسطے کہ ساڈی تہاڈی سبحان اللہ نال ساڈی تقریر نو 4 چند لگ جاندے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا, آپ نے فرمایا حجر اسود اے دے بارے چنگیاں چنگیاں گلاں کریا کرو. اچھا چنگیاں گلاں کرو گے تے پھر کی ہوئے گا؟ سرکار نے فرمایا فَإِنَّهُ يَوْمَ الْقِيَامَةِ شَافِعٌ مُشَفَّعٌ, جدو قیامت دا دن ہوئے گا حجر اسود اپنے بارے اچھیاں گلاں کرن والے دی شفاعت کرے گا. شفاعت کرے گا اور ایسی شفاعت کرے گا کہ حجر اسود دی شفاعت قبول کر لی جائے گی. میرے نبی نے فرمایا لسان و لہو لسان و شفتان, حجر اسود نو میرا اللہ, حجر اسود نو میرا اللہ زبان بھی عطا فرمائے گا, زبان بھی عطا فرمائے گا, 2 ہونٹ بھی عطا فرمائے گا. نبی پاک علیہ السلام نے فرمایا وَيَشْهَدُ لِمَنِ اسْتَلَمَهُ, حجر اسود دا جڑا بوسہ لوے گا یا استلام کرے گا, سرکار نے فرمایا حجر اسود او دے بارے بھی گواہیاں دے گا. اگلی حدیث پڑھ کے میں نتیجہ کرنا چاہاں گا, ذرا توجہ کرے. اگر غیر حضر تہاڈا دماغ رہا تو تانوں سمجھ نہیں آنی. صحیح مسلم شریف دے وچ حدیث پاک موجود ہے. مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا, حضور نے فرمایا میں اس پتھر نو جاننا جدوں میں اجے نبوت دا نبی ہون دا اعلان نہیں سی کیتا, اعلان نہیں سی کیتا. حضور نے نہیں فرمایا کہ میں نبی بنایا نہیں گیا سی, گویا کہ نبی سی میں اجے اعلان نہیں سی کیتا, میں نبی ہون دا اعلان نہیں سی کیتا. او پتھر ادو بھی میرے تے سلام بھیجدا ہوندا سی. سرکار نے فرمایا او پتھر ادو بھی میرے سے سلام بھیجدا ہوندا سی. قاضی ایاز مالکی رحمت اللہ علیہ آپ دی تحقیق دے مطابق آپ فرماندے نے اصحاب رسول علیہم الرضوان دے اقوال دی روشنی دے وچ, انہاں دیاں گواہیاں دی روشنی دے وچ او جڑا پتھر مصطفیٰ تے سلام بھیجدا سی نا, او پتھر حجر اسود ہی ہے. میرے دوستو جڑا نبی تے سلام بھیجے پتھر, اس پتھر دی شان ہوے قیامت والے دن شفاعت کرے گا. تے جدی انگلی دے اشارے تے پتھر بھی کلمے پڑھ دے ہون, جدی انگلی تے اشارے تے پتھر بھی کلمے پڑھدے ہون, جدے نبی دے آرڈر تے درخت بھی ٹر کے آ جاندے ہون, اس نبی دی شفاعت دا کی عالم ہوئے گا. برحال میں گل مختصر اگے کرنا. حلیمہ سعدیہ دی ڈاچی دی ٹور تے ہر بندہ سمجھدا ہے اور ہر بندے نے یاد بھی ہے. سید قاضی ثناء اللہ پانی پتی نے تفسیر مظہری دے وچ کل لکھی تے کمال کر دیتی. آپ فرماندے نے حضرت سیدتنا حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا جدو سرکار دو عالم نو حضرت اماں آمنہ پاک کو لین واسطے آئیاں, جدو آپ لے کے چلیاں گئیاں مکے چو باہر نکلیاں, دل نے آواز دیتی حلیمہ ہو سکتا ہے مقدر دوبارہ یاوری نہ کرے تے خانے کعبے دا طواف نصیب نہ ہوئے, خانے کعبے دا طواف کر دی جا. حضرت حلیمہ سعدیہ نے خانے کعبے دا طواف کیتا, پھر دل کیتا کہ میں حجر اسود نو چم لواں. حجر اسود نو چمیا. حضرت سیدہ حلیمہ سعدیہ فرماندیاں نے میرے دل وچ خیال آیا اے سونے مصطفیٰ نو بھی حجر اسود دا میں بوسہ دلاواں, توجہ کریو, سونے
مصطفیٰ نو بھی میں حجر اسود دا بوسا دلاواں۔ حضرت سیدہ حلیمہ فرماندیاں نے، قاضی ثناء اللہ پانی پتی لکھدے نے، حضرت حلیمہ فرماندیاں نے جدوں میں سرکار نو کیتا نا حجر اسود دے نیڑے، اجے دل وچ میں ارادہ کیتا کہ سرکار نو میں حجر اسود دے نیڑے کراں، فرماندیاں نے کعبے دی دیوار دے وچوں حجر اسود نکلیا تے سرکار دے ہونٹاں نو چومنا شروع کر دیتا۔ حجر اسود دی عظمت نو لکھا سلام، حجر اسود دی عظمت نو حجر اسود جنتی پتھر بھی ہے تاں بھی سلام کر رہے ہیں، اینو ساڈے نبی نے چومیا تاں بھی اینو سلام کر رہے ہیں، اینے ساڈے نبی دے ہوٹھاں دا بوسا لیا تاں بھی سلام کر رہے ہیں۔ حجر اسود دی عظمت، حجر اسود دی عظمت نو لاکھا سلام، حجر اسود دی عظمت نو ہو کے پتھر او اللہ دا محبوب ہے۔ تسی بھی سارے میرے بھائی بیٹھے ہو، کہو نا سبحان اللہ۔ ہو کے پتھر او اللہ دا محبوب ہے، ہو کے پتھر او اللہ دا محبوب ہے، نالے اللہ دے بندیاں دا مطلوب ہے۔ جیوندے رہو، اے لوگ ہوندے نے جنہاں دیاں ماواں نے تو یا رسول اللہ دی لوری دے کے پلایا ہوندا ہے۔ ہو کے پتھر او اللہ دا محبوب ہے، نالے اللہ دے بندیاں دا مطلوب ہے۔ اگلے جملے تے انشاءاللہ جے ایمان وجد نہ کرے تے نہ بولو۔ ہو کے پتھر او اللہ دا محبوب ہے، نالے اللہ دے بندیاں دا مطلوب ہے۔ توجہ، سانو دسیاں نے گلا اے سرکار نے، ماشاءاللہ سانو دسیاں نے گلا اے سرکار نے، سانو دسیاں نے گلا، سانو دسیاں نے گلا اے سرکار نے، حجر اسود دی عظمت نو لکھا سلام، حجر اسود، حجر اسود دی عظمت نو لکھا سلام۔ میں آکھیا نا اے اللہ دا محبوب ہے، ایڈے تے دلیل سنو، حضور علیہ السلام صحیح ابن خزیمہ دے وچ موجود ہے، عبارت پڑھن دا ویلا نہیں ورنہ میں ضرور پڑھدا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم آپ سفر تو تشریف لے آئے، آپ نے حجر اسود تے چہرہ رکھیا، حجر اسود نو چومیا، میرے نبی حجر اسود شریف تے چہرہ رکھ کے رون لگ پے، روندے رہے روندے رہے روندے رہے۔ حجم سیدنا فاروق اعظم حاضر خدمت ہوئے، عرض کر دینے سونے آئے رون دی جگہ ہے۔ میرے نبی نے فرمایا ہاں اس واسطے ایتھے آنسو بھی قبول ہوندے نے، دعاواں بھی قبول ہوندیاں نے۔ ہو کے پتھر اللہ دا محبوب ہے، نالے اللہ دے بندیاں دا مطلوب ہے، سانو دسیاں نے گلا اے سرکار نے، حجر اسود دی عظمت نو لکھا سلام، حجر اسود، حجر اسود دی عظمت نو، تہاڈی عظمت نو بھی لکھاں سلام، جڑے اینی گرمی دے وچ اے سی والی مسیتے نہیں گئے، سادے پکھے والی مسیتے ہی آئے ہو، تہاڈی عظمت نو بھی لکھاں سلام، اللہ تانوں حشر دی گرمی تو محفوظ فرمائے۔ حجر اسود دی حجر اسود دی نبی پاک علیہ السلام دے پیارے غلاموں، حضور صلی اللہ تعالی علیہ وسلم آپ حرم شریف دے وچ موجود سن۔ نبی پاک علیہ السلام دی حدیث پاک ہے، حضور نے فرمایا 70,000 فرشتہ ہر وقت کعبے دے اوتے موجود رہندا ہے۔ کتنے فرشتے جی؟ سرکار نے فرمایا کہ انہاں دے دو کام نے، ایک تے کعبے دا طواف کردے نے، دوسرا کام یہ ہے کہ کعبۃ اللہ تے رب دیاں رحمتاں دی بارش کردے نے۔ اور نبی پاک علیہ السلام حرم شریف دے وچ موجود سن تے جناب جبریل سرکار دی بارگاہ چ آئے تے جناب جبریل دے سر تے سرخ رنگ دی پگڑی بنی ہوئی سی۔ اسی تے سارے رنگاں نو سلام کرن والے ہاں، سبز رنگ ہوے تے پھر بھی لکھاں سلام، جڑے کردے ہو بولو نا بھائی، سبز رنگ ہوے تے پھر بھی لکھاں سلام، سفید رنگ ہوے تے پھر بھی لکھاں سلام، جیڑا رنگ بھی ہوے لکھاں سلام، اس واسطے کہ پگڑی بننا سرکار دی سنت ہے نا۔
آپ دے سر انور جناب جبریل دے سر تے پگڑی بننی ہوئی ہے، اس پگڑی تے غبار ہے۔ میرے نبی نے فرمایا جبریل اس پگڑی تے غبار کیوں ہے؟ جناب جبریل ہاتھ جوڑ کے عرض کردے نے سونیا اتنی کثیر تعداد دے نال فرشتے آئے نے حجر اسود دا، کئی بوسا لے رہے نے، کئی حجر اسود نو استلام کر رہے نے، کئی بوسا کئی استلام کر رہے نے۔ اے جیڑی میرے سر تے پئی ہے نا مٹی، میرے سر تے جڑا پیا نا گھٹا، میرے سر تے پیا نا جڑا غبار، سونیا اے عام نہیں، اے فرشتیاں دے پراں دے نال اڈن والا جے۔ حجر اسود دی عظمت نو لگ، حجر اسود دی عظمت، لبیک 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 یا رسول اللہ۔ گرمی چ لگے گا نعرے دا پتہ لاؤ نا ذرا، لبیک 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 یا تاجدار ختم نبوت، تاجدار